ایہو حسرت ہے ویکھاں میں مدینہ یا رسول اللہ، بدل جاوے حیاتی دا قرینہ یا رسول اللہ۔ اور جداں پھلاں نوں ویکھاں تاں ایہو گل یاد آندی ہے، ایہہ خوشبو خلق ہوئی تیرا پسینہ یا رسول اللہ۔ بہت مہربانی دوستو۔ ایہہ خوشبو خلق ہوئی تیرا پسینہ یا رسول اللہ۔ اور میں ہینے تے، نا صاحب، میں ہینے تے میرے دشمن سمندر وانگ ٹھاٹھاں وچ، میری عزت دا تیرے ہتھ سفینہ یا رسول اللہ۔ اور توں اعلیٰ کل نبیاں توں تے مالک حوض کوثر دا، توں اعلیٰ کل نبیاں توں تے مالک حوض کوثر دا، اوئے تیرے رتبے نوں کی جانے کمینہ یا رسول اللہ، تیرے رتبے نوں کی جانے کمینہ یا رسول اللہ۔ اور تیرے در دی زیارت لئی بھاویں اہل و عیال آواں، تیرے در دی زیارت لئی بھاویں اہل و عیال آواں، ہووے رمضان دا چڑھیا مہینہ یا رسول اللہ۔ اور ہووے میری منت پوری تاں میں ہر سال وچ میثم، کریساں نعت خوانی تے شبینہ یا رسول اللہ۔ ایہو حسرت ہے ویکھاں میں مدینہ یا رسول اللہ، بدل جاوے حیاتی دا قرینہ یا رسول اللہ۔ اور بہت مہربانی جناب، بہت شکریہ۔ ایہہ دو رباعیاں میں بطور ثواب اور بطور شہادت ہر جگہ تے پڑھدا کہ جس نہیں منیا علی ولی نوں، اوہ مومن کوئی نہیں، موالی کوئی نہیں۔ جس نہیں منیا، جیہڑے حلالی موالی بیٹھے نیں ضرور بولسن، جس نہیں منیا علی ولی نوں، اوہ مومن کوئی نہیں، موالی کوئی نہیں۔ انہاں دے در توں ہے بھاویں خالی، میں سنیا میثم سوالی کوئی نہیں۔ مہربانی۔ جس نہیں منیا علی ولی نوں، اوہ مومن کوئی نہیں، موالی کوئی نہیں۔ انہاں دے در توں ہے بھاویں خالی، میں سنیا میثم سوالی کوئی نہیں۔ اور توں کردا رہندا برائی علی دی، اوئے تیتھوں شکوہ شکایت ککھ نہیں۔ جا ونج کے اپنی توں ماں توں پچھ لے، حرام زادے حلالی کوئی نہیں۔ بہت مہربانی، بہت مہربانی، بہت شکریہ، بہت مہربانی بھائی حسنین تیمور صاحب، بہت شکریہ، مہربانی جناب میرے پیارے بھائی، شکریہ الماس صاحب۔ توں کردا رہندا ایں برائی علی دی، اوئے تیتھے شکوہ شکایت ککھ نہیں۔ جا ونج کے اپنی توں ماں توں پچھ لے، حرام زادہ حلالی کوئی نہیں۔ اور ایہہ دین آقا دا ہے مقررہ، نا صاحب، ایہہ دین آقا دا ہے مقررہ، ایہہ گھٹ یا زیادہ تاں ہو نہیں سکدا۔ اوئے ودھا کے پڑھیے، گھٹا کے پڑھیے، ایہہ دل آمادہ تاں ہو نہیں سکدا۔ اور جس دے دل وچ ہے بغض حیدر، او میرا میثم اعلان سن لے، نبی دا حکم حرامی ہوسی، حلال زادہ تاں ہو نہیں سکدا۔ نبی دا حکم حرامی ہوسی، زوردار تاڑی یار۔ نبی دا حکم حرامی ہوسی، حلال زادہ تاں ہو نہیں سکدا۔ اور دوستو، توجہ ہے نا کہ اللہ پاک نے ذمہ خود لیا ہے تائیوں قائم وجود کعبہ۔ اللہ پاک نے ذمہ خود لیا ہے تائیوں قائم وجود کعبہ۔ زر مال دے بدلے ہر مسلم بس ہے مقصود کعبہ۔ اور دیسی اجڑ دراڑ گواہی میثم، دیسی اجڑ دراڑ گواہی میثم، دیوار موجود کعبہ۔ اعزاز عطا میرے پیر علی نوں، ہکو ہے مولود کعبہ۔ اعزاز عطا میرے پیر علی نوں، ہکو ہے مولود کعبہ۔ میرے پیارے بھائی حسنین تیمور صاحب، بہت شکریہ۔ اور جیہڑا وی ہو گیا جگ تے دیوانہ یا علی تیرا، ڈھیا اس نوں محبت دا خزانہ یا علی تیرا۔ اور میری وقت نزع مولا ایہو ہک خواہش باقی ہے، میرے لب تے ہووے جاری ترانہ یا علی تیرا۔ اور سما کے اپنے بستر تے، عدنان قاصر صاحب، سما کے اپنے بستر تے، بہت مہربانی، بہت مہربانی میرے پیارے بھائی اسد امیر میثم صاحب، بہت شکریہ عدنان قاصر صاحب۔ سما کے اپنے بستر تے، ایہہ دسیا خود نبی سرور، نبی دے نال گوڑھا ہے یارانہ یا علی تیرا۔ اور اسی پاپی تے عیبی سہی، تیرے بوہے تے آ گئے ہاں۔ ساڈی بخشش نوں کافی ہے بہانہ یا علی تیرا۔ اور شجاعت تیری محشر تائیں رکھیسی یاد ہر کوئی، کسے جنگ وچ وی چکیا نہیں نشانہ یا علی تیرا، کسے جنگ وچ وی چکیا نہیں۔ زوردار تاڑیاں۔ کسے جنگ وچ وی چکیا نہیں نشانہ یا علی تیرا۔ اور میں میثم ناز کردا ہاں سدا اپنے مقدر تے، مینوں خالق عطا کیتا ہے گھرانہ یا علی تیرا۔ زوردار تاڑیاں۔ دوستو، پنڈال دے وچ مجلس ہوندی ہے، مجلس دے وچ بیٹھے ہوئے مومنین حضرات دی سنن دی وی کیپیسٹی ہوندی ہے، ہک داد دیون دی وی کیپیسٹی ہوندی، روون دی وی کوئی کیپیسٹی ہوندی ہے۔ انج نا جی، میں انہاں دوستاں دا بے حد شکر گزار ہاں جیہڑے تقریباً 3-4 گھنٹے توں مسلسل واہ واہ داد دے وی رہن، بیٹھے وی ہن، تلے بہنا وی ذرا محال ہوندا ہے۔ بہت مہربانی۔ میں اج دی اس تقریب دے وچ اپنے استاد جناب مہر غلام محمد درس صاحب، انہاں دی وی یاد تازہ کیتی جاواں۔ انہاں دا اک دوہڑا کہ چلو منہ تے درد خوشامد سہی، تیرا رکھیا بھرم کنڈیتا ہے۔ چلو منہ تے درد خوشامد سہی، تیرا رکھیا بھرم کنڈیتا ہے۔ شکوے دی نوبت آوے ہی نہیں، اس کان زبان نوں سیتا ہے۔ اور بھلا اس انسان توں لاکھ دا پچھ، او جیں سنگت تے خرچہ کیتا ہے۔ اسی مفت جناب نوں جھل گئے آں، تیرے بیلیا لڑ کے پیتا ہے۔ اسی مفت جناب نوں جھل گئے آں۔ بہت مہربانی بھائی حسنین تیمور صاحب، بہت شکریہ۔ اسی مفت جناب نوں جھل گئے آں، تیرے بیلیا لڑ کے پیتا ہے۔ کیا بات ہے، کیا بات ہے بھائی، کیا بات ہے۔ اور غزل دے دو شعر۔ بسم اللہ، بسم اللہ۔ دوہڑے سنے تساں سارے دوستاں، اک نواں ٹچ دتی جاواں تہانوں۔ جناب میثم صاحب، توجہ۔ اک لگدے نوں آکھیا کہ میرے وس نہیں سجن میرا جو میں تقدیر مل لے لیں۔ ناصر، جناب، میرے پیارے بھائی۔ کیا بات ہے۔ بہت مہربانی، بہت مہربانی عدنان قیصر صاحب، بہت شکریہ۔ میرے وس نہیں سجن میرا جو میں تقدیر مل لے لیں، میں دولت دے سہارے تے ایہہ سانگے سیر مل لے لیں۔ محمد یار انصر صاحب توجہ، میرے وس نہیں سجن میرا، ممی بلوچ صاحب، ملک صاحب، جناب سیال صاحب، میرے وس نہیں سجن میرا جو میں تقدیر مل لے لیں، میں دولت دے سہارے تے ایہہ سانگے سیر مل لے لیں۔ اور تویزاں نال سگ تیرا جو ملدا ہے میرا سوہنا، ایہہ سب درویش مل لے لیں، ایہہ سارے پیر مل لے لیں۔ تویزاں نال سگ تیرا۔ بہت مہربانی یار، زوردار تاڑی سارے رلا کے مارو۔ تویزاں نال سگ تیرا، جناب سرفراز انجم صاحب توجہ، تویزاں نال سگ تیرا جو ملدا ہے میرا سوہنا، ایہہ سب درویش مل لے لیں، ایہہ سارے پیر مل لے لیں۔ اور جیہڑی جا توں گزر تیرا ہووے اکھیاں وچھاواں میں، تیرے کوچے چ جو گزرن اوہو راہگیر مل لے لیں۔ تیرے کوچے چ جو گزرن اوہو راہگیر مل لے لیں۔ اور میں سنیا ہے توں غیراں وچ میری تعریف کیتی ہے۔ میں سنیا ہے توں غیراں وچ میری تعریف کیتی ہے۔ تیرے مٹھڑے او لہجے تے تیری تقریر مل لے لیں۔ تیرے مٹھڑے او لہجے تے تیری تقریر مل لے لیں۔ توں میرے لئی، میں تیرے لئی، فقط تحفہ خداوندی۔ توں میرے لئی، میں تیرے لئی، فقط تحفہ خداوندی۔ تیری الفت دے وچ نفرت بھرے سب تیر مل لے لیں۔ تیری الفت دے وچ نفرت بھرے سب تیر مل لے لیں۔ اور کریں اعتبار میرے تے، ممی بلوچ صاحب، کریں اعتبار میرے تے، فدا ہاں بس میں تیرے تے، جھلک تیری مسیحا تے دوا اکسیر مل لے لیں۔ اور عمر بندی، جناب حسنین تیمور صاحب، جناب قاصر صاحب توجہ، عمر لگدی بناون تے، ایہہ نہیں بازار دی زینت۔ عمر لگدی بناون تے، ایہہ نہیں بازار دی زینت۔ جے توں سمجھے ایہہ شہرت تے بھرم توقیر مل لے لیں۔ جے توں سمجھے ایہہ شہرت تے بھرم توقیر مل لے لیں۔ اور تیرا ایہہ چن جیہا چہرہ نہ مرجھاوے میرے جیندے۔ تیرا تیرا ای چن جیہا چہرہ نہ مرجھاوے میرے جیندے، لٹا کے دو جہاں تیری اکھیں دے نیر مل لے لئیں، لٹا کے دو جہاں تیری اکھیں دے نیر مل لے لئیں۔ اور خیالاں وچ توں گم رہندا ایں، پریشان چن نہ ہویا کر۔ خیالاں وچ توں گم رہندا ایں، پریشان چن نہ ہویا کر۔ تیرے خواباں چوں جو نکھڑی اوہ تعبیر مل لے لئیں۔ اور میری میثم ایہو حسرت، ایہو میری تمنا ہے۔ میری میثم ایہو حسرت، ایہو میری تمنا ہے۔ میں اپنی جان دے بدلے تیری تصویر مل لے لئیں۔ بہت مہربانی، زوردار تاڑی آ رہی ہے۔ دوستو، صرف دو چار دوہڑے، اس توں بعد اجازت، ٹائم دی نزاکت نوں ویکھدے ہوئے۔ پڑھو بھائی جی، پڑھو۔ جی، میں پڑھدا، عدنان قاصر صاحب، توجہ۔ کنا چکھیا تاں ہس نت آہدے اس عشق دا ذائقہ مٹھا۔ انصر صاحب، نہ چکھیا تاں ہس نت آہدے اس عشق دا ذائقہ مٹھا۔ ہن دل لاون توں ڈر گیا، انج لگدیاں رگڑ کے پٹھا۔ اور سن اج تائیں امری راس نہ آیا، اوئے کمزور نصیب دا چٹھا۔ پک ہویا میثم اجڑن دا جدوں آپ اجڑ کے ڈٹھا۔ پک ہویا میثم۔ بہت مہربانی دوستو، بہت مہربانی بھائی، بہت شکریہ جی۔ میرے پیارے بھائی لطیف گورایا صاحب، انہاں دے حکم دی تعمیل۔ کہ نہ چکھیا تاں ہس نت آہدے اس عشق دا ذائقہ مٹھا۔ ہن دل لاون توں ڈر گیا، انج لگدیاں رگڑ کے پٹھا۔ اور باجی سن اج تائیں امری راس نہ آیا، کمزور نصیب دا چٹھا۔ پک ہویا میثم اجڑن دا جدوں آپ اجڑ کے ڈٹھا۔ اور توجہ ہے نا دوستو، کہ تسی سجن منین دا ناں نہیں لیندے، ساڈا نت خانقاہیں تے زور ہے۔ تسی سجن، بہت مہربانی یار، زوردار۔ تسی سجن منین دا ناں نہیں لیندے، ساڈا نت خانقاہیں تے زور ہے۔ دے میثم واسطے عربی دے ہر روز دعائیں تے زور ہے۔ اور ساڈا زور ہے منتاں ترلیاں تے، یا صرف نیائیں تے زور ہے۔ اوئے ساڈی اکھیں دے نور کھڑی گئے ہن، تہاڈا اجے سلائیں تے زور ہے۔ اور سر نہیں پیا چھٹدا سر گیاں توں، دکھ انج ہوندے ہن نتھی۔ او رہیا کوئی نہیں قابو ہنجواں تے، لڑھ پوندن کلی کتھی۔ تہاڈے میثم ترلے سہہ کیتے، سہہ ٹور لیاندن ستھی۔ ساڈی موت سراں دیوں آ گئی ہے، تہاڈی اجے نہیں کاوڑ لتھی۔ ساڈی موت سراں دیوں آ گئی ہے، تہاڈی اجے نہیں کاوڑ لتھی۔ جی بہت مہربانی۔ کہ میتھوں قسم چوا لے، پیار تیرا انمول خزینہ دسدا ہے۔ میتھوں قسم چوا لے، پیار تیرا انمول خزینہ دسدا ہے۔ تیرے پیار توں روشن ہر ویلے مینوں اپنا سینہ دسدا ہے۔ اور جیویں سجن صراف نوں مندری وچ نایاب نگینہ دسدا ہے، انجے میثم میریاں اکھیاں نوں تیرا شہر مدینہ دسدا ہے۔ بہت مہربانی جناب، بہت شکریہ۔ اور سن 60 کے جس دی بانہہ نپی ہوئی، عدنان قاصر صاحب، سن 60 کے جس دی بانہہ نپی ہوئی، او وی چھوڑ کے بھگ نوں گیا۔ بدنامیاں تے رسوائیاں دی بنھ سر تے پگ نوں گیا۔ اور تیرے بھرم دے شہر نوں بے تکیائی دی لا میثم اگ نوں گیا۔ اور ساتھوں نکھڑ کے تینوں اوقات اپنی دا پتہ راٹھا لگ نوں گیا۔ بہت مہربانی جناب، بہت مہربانی بھائی حسنین تیمور صاحب، بہت شکریہ۔ دوستو، آخری دو یا ترے دوہڑے، اس توں بعد اجازت، ٹائم نوں ویکھدے ہوئے ہاں۔ کہ میری جان، میری جان تے ترکہ تویاں دا اے صدقہ، ہووی کجھ درکار تاں دسیں۔ ممی بلوچ، میری جان تے ترکہ تویاں دا اے صدقہ، ہووی کجھ درکار تاں دسیں۔ تیری لوڑ تے سر جئی قیمتی شے واراں نہیں سرکار تاں دسیں۔ کیا بات ہے۔ اور کدی بھیڑ دے ویلے کہیں جا تے آوی پڑ دی ہار تے دسیں، کوئی میثم ورگا دنیا تے لبھی تابعدار تے دسیں۔ اور بھاویں زم زم نال نوایا ہے، تیرے اندر کدورت رہی ہے، سدا توئے بھائیوال دے دل دے وچ کسے کسے ہور دی صورت رہی اے۔ اور میثم ادراڑیاں اکھیاں وچ ہک کوئیاں دی مورت رہی اے۔ میری نہیں نبھدی تائیں زندگی ساری، تیری سجن ضرورت رہی اے۔ بہت مہربانی، بہت شکریہ جناب، بہت مہربانی جی۔ پانی دے۔ جی، ایہو دوہڑا جی۔ میرے پیارے بھائی محمد عرفان ہوراں دے حکم دی تعمیل کہ بھاویں زم زم نال نہوایا ہے، تیرے اندر کدورت رہی ہے۔ سدا توئے بھائیوال دے دل دے وچ کسے ہور دی صورت رہی ہے۔ اور میثم ادراڑیاں اکھیاں وچ ہک کوئیاں دی مورت رہی ہے۔ میری نہیں نبھدی تائیں زندگی ساری، تیری سجن ضرورت رہی ہے۔ اور رہیا ہر کوئی ساڈا جے تائیں ہا بخت دا تارا مٹھ اچ، ہائی داداں دیندا ہر لگدا، ساڈے غلط صحیح بیٹھ اٹھ اچ۔ اور وارو واری سجن چھڑیندے گئے قاصر، وارو واری سجن چھڑیندے گئے، آیا ویلا جدن اپٹھ اچ۔ کل میثم جھنگ تے باغ ہاسے، اج لگ کے بیٹھے آں گٹھ اچ۔ بہت مہربانی، مہربانی جناب، بہت شکریہ۔ کیا بات ہے جی، کیا بات ہے جی، کیا بات ہے۔ دوستو، توجہ ہے نا یار جی؟ تاڑی مارو زوردار جی۔ ساڈے ناں توں اج ودے سڑدے ہن ساڈے دل دے شہر دے سیٹھ۔ ساڈے ناں توں، ناصر، ساڈے ناں توں اج ودے سڑدے ہن ساڈے دل دے شہر دے سیٹھ۔ ساڈے ناں توں اج ودے سڑدے ہن، ساڈے ناں توں اج ودے سڑدے ہن ساڈے دل دے شہر دے سیٹھ۔ جیندی خاطر چا قربان کیتے اساں لگدے 263۔ اور جنہاں ساڈیاں خوشیاں رکھیاں ہن۔ مہربانی، مہربانی جی، مہربانی، مہربانی، مہربانی۔ ساڈے ناں توں اج ودے سڑدے ہن ساڈے دل دے شہر دے سیٹھ۔ ساڈے ناں توں اج ودے سڑدے ہن ساڈے دل دے شہر دے سیٹھ۔ جیندی خاطر چا قربان کیتے اساں لگدے 263۔ اور جنہاں ساڈیاں خوشیاں رکھیاں ہن، سدا میثم پیراں ہیٹھ ہے۔ اگے پوہ وی روندیاں گزر گیا، انج روندیاں نبھسی جیٹھ ہے۔ اگے پوہ وی۔ بہت مہربانی یار، بہت شکریہ۔ دوبارہ پڑھو۔ جی مہربانی، بہت شکریہ، بہت شکریہ جی، مہربانی۔ محمد خان بلوچ، عدنان قاصر صاحب، میرے بھائی جناب حسنین تیمور صاحب، اسد امیر میثم صاحب، جناب محمد یار انصر صاحب، بھائی ناز صاحب، کہ ساڈے ناں توں اج ودے سڑدے ہن ساڈے دل دے شہر دے سیٹھ، جیندی خاطر چا قربان کیتے اساں لگدے 263۔ اور جنہاں ساڈیاں خوشیاں رکھیاں ہن، سدا میثم پیراں ہیٹھ۔ اگے پوہ وی روندیاں گزر گیا، انج روندیاں نبھسی جیٹھ۔ اور تاریخ گواہ ہے اج تائیں، لجپالا سنگت پڑائی نہیں۔ گھاٹے جھل کے ای اپنا تن تے ترکہ، نال قیمتی جند صرفائی نہیں۔ بھاویں جتنیاں عزتاں دے چھڈیے بد نسلیاں توڑ نبھائی نہیں ہے، میثم قول دے ناواں دا کدی کتیاں کھیر پچائی نہیں۔ بہت مہربانی۔ اور بہوں ڈھیر منافق دنیا ہے، سن گال میری کن دھر کے، چھڑے منہ تے جی جی، کنڈ مگروں گلاں کر لیندن منہ بھر کے۔ اور کئی مخلص غرضو دور دے وچ ودے جیندے ہن مر مر کے، کتے ودھ وی میثم بھونک کے لڑدن، بندے لڑ ویندن چپ کر کے۔ بہت مہربانی میرے بھائی جناب حسنین تیمور صاحب، میرے بھائی۔ میں بھائی دی حکم دی تعمیل میں انشاءاللہ کردا۔ بھائی، تہاڈی فرمائش میرے واسطے حکم ہے کہ حالات دی بھیڑ اچ کہیں ویلے کوئی لگسی اٹل، میں یاد آساں۔ قاصر صاحب، بھائی عرفان، حالات دی بھیڑ اچ کہیں ویلے کوئی لگسی ٹل، میں یاد آساں۔ انہاں تیریاں سوہنیاں اکھیاں چوں کائی نکلی چھل، میں یاد آساں۔ اور کسے میثم طنزیہ روپ دے وچ کیتی اکھڑ کے گل، میں یاد آساں۔ بڑا مان ای اپنے جوبن تے، جداں ویسی آ ڈھل، میں یاد آساں۔ بہت مہربانی جناب بھائی لطیف گرائے صاحب جی، بہت مہربانی میرے بھائی جناب محمد یار انصر صاحب، بہت مہربانی، بہت مہربانی۔ حالات دی بھیڑ اچ کہیں ویلے ویلے، کوئی لگسی اے ٹل میں یاد آساں۔ انہاں تیریاں سوہنیاں اکھیاں چوں کائی نکلی چھل میں یاد آساں۔ کسے میثم طنزیہ روپ دے وچ کیتی اکھڑ کے گل میں یاد آساں۔ بڑا مان ای اپنے جوبن تے، جداں ویسی اے ڈھل میں یاد آساں۔ جی جی۔ اور میرے بھائی اسد امیر میثم صاحب ہوراں دے حکم دی تعمیل کہ اس پھل دی کیہڑی کیہڑی لذت ہوندی جیہڑا پھل ہووے بے رتا۔ اس پھل دی کیہڑی لذت ہوندی جیہڑا پھل ہووے بے رتا۔ کم ظرفا سنگت دی لو لے کے سدا ساریا اپنا بتا۔ اور کسے لاغر داند پنجالی وچ نہیں وچ میدان دے جتا۔ اوئے بھاویں میثم تخت تے بہہ جاوے، کتا وت وی رہندا اے کتا۔ بہت مہربانی جناب۔ دوستو، اجازت دیو، بس آخری دو دوہڑے۔ ہن جی اکھ کھلی تھوڑی جہی۔ جی۔ جی جی، میرے بھائی جناب کامران امجد بھانا صاحب، انہاں دے حکم دی تعمیل۔ بھائی انصر صاحب توجہ، کہ ہووی رب نوں، بھائی عرفان توجہ، ہووی رب نوں سیتا بختاں دا، اکا دیگر سوٹا نئیں ہوندا۔ دلے بخت چ ویکھیا بانہہ بیلی، موڈھے نال کھلوتا نئیں ہوندا۔ اور قسمت وی پلٹے کھاندی اے، سدا بخت دا گوٹا نئیں ہوندا۔ اوئے کدی سپ وی میثم نکل آوندا اے، ہر کھڈ وی طوطا نئیں ہوندا۔ بہت مہربانی، کدی سپ وی۔ جی مہربانی، عدنان قاصر صاحب شکریہ، بھائی انصر بہت شکریہ، ممی بلوچ صاحب، بھائی ناز صاحب بہت شکریہ، بہت مہربانی۔ جی جی جی، بھائی ناز صاحب دے حکم دی تعمیل کہ ہووی رب نوں سیتا بختاں دا، اکا دیگر سوٹا نئیں ہوندا۔ دلے بخت چ ویکھیا بانہہ بیلی، موڈھے نال کھلوتا نئیں ہوندا۔ اور قسمت وی پلٹے کھاندی اے، سدا بخت دا گوٹا نئیں ہوندا۔ اے کدی سپ وی میثم نکل آوندا اے، ہر کھڈ وی طوطا نئیں ہوندا۔ اور بھائی قاصر صاحب، جناب تیمور صاحب، کہ کدی کوڑ تے سچ نوں پرکھن تے بہوں بیلیا دیر نہ لائیے۔ کدی کوڑ تے سچ نوں پرکھن تے بہوں بیلیا دیر نہ لائیے۔ ہک ہکڑی کر کے وقت تے ترکاں نال قیمتی جان بچائیے۔ میرے عزیز، ہووے مخلص سجن تاں پیریں چ بہہ کے کوئی ڈر نہیں عمر لنگھائیے۔ اوئے بھیڑے بشر نوں کائی شے پلیوں دے کے پراں میثم چوک چھڑائیے۔ مہربانی، بہت مہربانی۔ بھیڑے بشر نوں کائی شے، بہت مہربانی۔ بھائی تیمور حسنین صاحب، بہت شکریہ، بہت شکریہ۔ عرفان بھائی، بہت شکریہ۔ اور ہووے سیکنڈ لاسٹ دوہڑا جی، اس توں بعد اک توں بعد اجازت۔ کہ ہووے لالچ سنگت دے ایرے وچ، کوٹھا پیار دا کدن چھتیندا اے۔ گھاٹے کئی نوں بے شک دیون آلا، خود گھاٹیاں نال لدیندا اے۔ اور ویندا کجھ وی نہیں لجپالاں دا، دھوکا آپ نوں آپ دیویندا اے۔ جداں میثم کھلیے کچیاں تے، کیہڑے موسم پار اپڑیندا اے۔ اور او تیر نفرت دے کسدا رہندا اے، سکون میرے وی کھسدا رہندا اے۔ او کیڈا میثم ہے دل دا کافر، میں روندا رہندا، او ہسدا رہندا اے۔ او کیڈا میثم ہے دل دا کافر، میں روندا رہندا، او ہسدا رہندا اے۔ اور ہنی میثم کمال اکھیں، بھر نہ مستی دے نال اکھیں۔ ہنی میثم کمال اکھیں، اوئے بھر نہ مستی دے نال اکھیں۔ خدا دی خلقت نوں کیوں مریندا ایں، خدا دا بندہ سنبھال اکھیں۔ خدا دی خلقت نوں کیوں مریندا ایں، خدا دا بندہ سنبھال اکھیں۔ اور تیری اکھیں ہن پیالے مستی دے، وچ مونجھ ملال شراب اے۔ تیرے ابرو تیر کمان دسن، پلکاں دی چال شراب اے۔ اور تیرا روپ اے میثم میخانہ، اتوں زلف دا جال شراب اے۔ اوئے اکھیں اکھیں اتے رکھ سن پیون دے، اکھیاں دے نال شراب اے۔ آخری دوہڑا کہ دیندا رب توفیق تاں اکھیاں تے تن سجناں چاڑھ بہائیاں۔ دیندا رب توفیق تاں اکھیاں تے تن سجناں چاڑھ بہائیاں۔ لے خالص عرق گلاباں دا تیرے سوہنے پیر دھوائیاں۔ اور مل لے کے تیرے گھاٹیاں نوں نفع تیرے دے ناویں لائیاں۔ ودے میثم لوک مثالاں دیندے، اکا انج دے ناز اٹھائیاں۔ والسلام۔